کردا ہے پیا تے اینوں کیویں سمجھائیے؟ گئے دے اندے نے پترا ماشاءاللہ ماشاءاللہ بہت سونا وضو کیتا ہے، میں بھی وضو کرنا وا تے پتر ذرا ویکھی میں کدوں غلطی تے نہیں کردا، چپ کر کے کھڑا ہو گیا۔ اے پتر دو منٹ ٹائم دے، ذرا پہلو بابے نے وضو کیتا، پھر جدوں نے ارکا ارکا صحیح نہیں سمجھ ہوتی تے بابے ری ایتھے کر کے آ گئے نا تے آندے نے پترا ویکھی ذرا ارکا صحیح تو تیاں نے، اے آ وی ارکا میں صحیح تو تیاں نے او نہیں دے تو سمجھ آ گئی، انہاں کہ بابا جی تو ہاں صحیح تو تیاں میری نہ سکھیاں رہ گئی، ذرا کھلو جو مینوں بھی تول محبت بھی ودی تے تبلیغ بھی ہو گئی۔ جدو کسی بندے دی صلاح ہوے کہ میں اپنے رب نو راضی کرنا ہے اور میں لوگوں نو اپنے رب دے نیڑے کرنا ہے۔ بزرگ سن ایک بیٹھے انہاں دے کول پانچ چھ بندے اٹھ کے گیا، ایک بندہ اور آیا، انہیں آخیا بابے تمہیں پتا ہے یہ تو مرزائی نے، انہیں آخیا انہوں پتا ہے، انہیں آخیا بابے پتا جی یہ تو مرزائی سن، انہیں آخیا پتر یہ سن مرزائی تے اللہ چنگیاں کرے گا، اے تسی کول پائے سن، انہیں آخیا میں کول پائے سن تے میں انہاں نوں کوئی گلاں دسیاں نے تے ادھے کوئی کلمہ پڑھ گیا تے پتر باقی گھر جاندے تک پڑھ لینا، اے کی دسیا جی، اے پتر بیٹھے سن تے میں انہاں نوں باہ کے ہی گل آکھی ہے کہ بچو آخری نبی دی حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے، انہاں تو بعد تا کوئی نبی آ نہیں سکدا تے جنوں تسی ہن منی کھلوتے جے نا اے کام بچو ٹھیک نہیں جے، اے ایک واری تاں انہاں دا رنگ بدلیا بھی یہ بابے نہیں سانوں کی کہندے نے، میں کہیا پتر اے کام ٹھیک نہیں، آخری نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے تے اے جیڑا تسی جنوں آندے دا نام کی ہے دسو، ہاں انہیں آگے یہ جنہوں اسی مانے ہوں تو نا غلام آمد ہے، انہیں آگے پتر پوری تاریخ پڑھ کے ویکھ لو، پوری تاریخ پڑھ لو، غلام آمد دو لفظہ نال نا بنیا ہے، حضرت آدم علیہ السلام تو لا کے حضرت محمد صلی اللہ علیہ وسلم تک جن بھی نبی آئے نے ہر نبی دا نام ایکو لفظ نال سی، آدم ادریس شیس نوح ابراہیم یوسف یعقوب اسحاق داؤد سلیمان عیسیٰ موسیٰ محمد صلی اللہ علیہ وسلم و علیہ السلام ایکو ایکو لفظ ہے نا، اے آؤ انہاں کہندا نا غلام احمد دو لفظاں نال دے، اے اس لسٹ دا بندہ ہی نہیں ہے گا، تسی کدھر پتر بھلے پھر دے، اے نہیں جے گا نالے ہور گل سنو بچو، نہ کہ او کی انہاں کہ پتر او گل اے وے کہ اے غلام احمد ہے، اینا مطلب احمد دا غلام، کوئی بھی نبی دنیا تے آیا ہے تے او مخلوق دا امام ہوندا ہے غلام نہیں ہوندا، کوئی بھی نبی ہوے مخلوق دا امام ہوندا ہے، اے غلام ہے تے جڑا غلام ہے او نبی کیویں ہو سکدا ہے؟ پتر او نبی نہیں ہو سکدا، دسو ہاں کدی پیچھے جنے نبی گزرے نے کسے ایک دے نام نال بھی غلام ہے گا او سارے امام سن، جڑا غلام ہوے نبی نہیں ہوندا، اے اج گل تے تہاڈی کوئی سمجھ آوندی، انہاں کہے پتر ایک ہور بھی سن لو، بچو میں تو تمہیں دسنا پیا ہوں تو تھی انجنا غور کریا جس گل سے، وہ کہڑا انہاں آخیا جن بھی نبی آئے ہیں اس تو پہلے کدی بھی ایک نہ دو نبیاں دا نہیں ہویا، ایک لاکھ چوبی ہزار کموں بیش نبی نے ہر نبی دا نام وکھرا وکھرا، کوئی دسو دو نبیاں دا ایک نام ہویا ہر نبی دا نام علیحدہ علیحدہ، آہو تے انہاں آخیا احمد تے ساڈے نبی پاک دا نام سی، اندا کٹھو ہو گیا اے نبی کوئی نہیں دے گا، تے پترے کو اور بھی سن لو چھوٹی جی کیڑی، انہاں کہ ہر نبی دا اصول ہے جتھے اون دی وفات ہوئی ہے اوتھے اون دا مزار بنیا، ہر نبی دی جتھے وفات ہوئی ہے اوتھے ہی مزار بنیا، جے تانوں پتہ ہے غلام احمد دی کتھے وفات ہوئی ہے، اے نہیں جی انہاں کہ پتر تو سکھ نے کیا لاہور ہوئی سی، انہاں کہ برانڈ تھروڈ لیٹرین گیا سی اوتھے ہی مر گیا سی، ہاں جی اون دی تاریخ پڑھو لاہور برانڈ تھروڈ تے لیٹرین گیا سی تے اوتھے ہی اندر ہی مر گیا، تے پتریں دا اوتھے کیوں نہیں بنایا، اے اللہ نو منظور ہی نہیں سی ہے گا کہ بعد وچ یہ نہ کہ جتھے فوت ہویا اوتھے ہی مزار بنیا، اللہ نے حضرت اسرائیل نو فرمایا کہ اوتھے جان کڈی جتھے قبر بناون جو کہ رہن نہیں، تے پتر ویکھ لو پھر جے کتے مردا سڑک تے جے کتے مردا کسے پیڑی دے وچ جے کتے مردا کسے دے گھر وچ نہ اوتھے قبر بنا دینی سی،
ਇਹ ਮਰਿਆ ਲੈਟਰੀਨ ਵਿੱਚ, ਇਹ ਮਜਬੂਰ ਹੋ ਗਿਆ ਕੱਢਣ ਤੋਂ ਬਾਹਰ, ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਨਬੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਧੇ ਕੋਲ ਤਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਪੜ ਗਿਆ ਨੀ ਕਲਮਾ, ਤੇ ਇਹ ਪੁੱਤਰ ਅੱਧੇ ਮੈਨੂੰ ਮਲੂਮ ਹੁੰਦਾ ਵੀ ਇਹ ਘਰ ਜਾਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਸਿੱਧੇ। ਇਹ ਤਰੀਕਾ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਗੱਲ ਸਮਝੇ। ਇਹ ਵੀ ਅਲ ਹਿਕਮਾ ਪੱਕੀ ਤਦਬੀਰ ਤੇ ਮੌਇਜ਼ਾ ਹਸਨਾ ਸਾਡੇ ਮਸ਼ਾਇਖ।